بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، ہن اسی آ گئے آں کہ جیہڑے فروٹ والی سائیڈ تے، کیونکہ ویکھو نا، میں ایس گیٹ دے اگے کھڑا ہویا کہ جتھے ویکھو نا، لوگ گزردے پئے نیں، ایدھر ٹریفک چل رہی اے، ٹھیک اے، تے ایہہ رستہ اے کہ جیہڑا انٹر ہوندا، جیہڑا نا دوسرا فروٹ منڈی نوں انٹر ہوندا۔ ہور سناؤ؟ تے میں اوس انشاءاللہ گیٹ اگے آ گیا کہ ایہدے پتہ کریے کہ اج فروٹ دی کی صورت اے۔ اج پیر ہیگا، پیر والے دن جیہڑا نا رش تھوڑا جیہا گھٹ ہوندا اے، تے فیر ایہدے وی پتہ کرنا ہوندا اے، امروداں دا پتہ کراں گے، ہور دیگر سودے ہن جنہاں دی کوشش کراں گے، کوشش کر کے تہانوں دساں گے کہ کی ریٹ ایس ٹائم جیہڑا نا چیز دا چلدا پیا، کیہڑیاں کیہڑیاں چیزاں دا۔ باقی ایہہ گیٹ اے، انٹر ہوندا اے، نال ہی انٹر ہوندے آ سارے، بالکل نال ہی امروداں والا بازار ہیگا، ٹھیک اے نا۔ تے امروداں دا پتہ کراں گے اگے، فیر ایہہ توڑو توڑ ایہہ کھلا وڈا بازار ہیگا۔ ویکھو نا، اج جیہڑی نا گنیری 250 نوں دھڑی اے، یعنی 50 روپے کلو جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا گنیری وکدی پئی اے۔ تے توڑا پچھاں گے لالے ہوراں کول کہ توڑا کنا۔ لالا، توڑا کنے دا فیر دے رہے او؟ توڑا 2000 دا۔ 2000 دا توڑا، یعنی 40 کلو ہوندا۔ 40 کلو وزن اے۔ 40 کلو وزن اے۔ بزرگ کھڑے ہوئے نیں، 250 واجاں لائی جا رہے نیں، کیونکہ ایہہ چیز فائدے مند اے، ایہہ بہت فائدے مند اے، کیونکہ ٹھنڈی چیز ہوندی۔ دیکھو نا، ایس ٹائم 250 روپے دھڑی، ہر بندہ واجاں مار رہیا کہ 250 روپے دھڑی۔ 250، 250، 250۔ 2000 دا توڑا اے، تسی ایہہ حساب لا لو۔ اگے جا کے 100 روپے ویچدے نیں، ایتھے 50 روپے پیندی پئی، اگے 100 روپے ویچدے نیں۔ ہن آہستہ آہستہ اسی انٹر ہو رہے آں منڈی دے اندر، ٹھیک اے نا۔ اگے کھٹیاں، تہانوں پتہ اے، کھٹی 300، 250، 200، ایہہ مختلف ریٹ ہوندا اے ایہناں کھٹیاں دا۔ کہ امرود والے ریٹ نوں پچھنا، ہور کوئی چیز، دیگر چیزاں ہو گئیاں ایسیاں جیہڑا نا پچھاں گے کہ کنے کنے دی چھلی دے رہے۔ ایہہ تھوڑا جیہا امرود، مٹھا امرود اے، ٹھیک اے نا۔ ایہنوں چھانٹ وی کہندے، لیکن ہوندا بڑا پائیدار اے۔ السلام علیکم سر۔ سر، ایہہ کنے دی اے چھلی؟ 900 روپے دی؟ 900 روپے دی۔ ایہدے توں کم کنا وزن ہوئے گا بھلا؟ ہے 15 کلو؟ 15 کلو وزن اے، 900 روپے دی۔ ٹھیک اے نا، چھوٹا چھوٹا امرود، بڑا پیارا امرود ہیگا۔ ٹھیک اے، لیکن چنگے امرود دے وی اگے پتہ کراں گے، امرود دا، چنگا امرود کی ریٹ اے۔ پہلے تہانوں انار والی سائیڈ تے لے چلیے کہ انار دا کی اج ریٹ چلدا پیا۔ انار سستا ہو گیا ذرا تھوڑا جیہا۔ میں کہیا سر، کی ریٹ اے انار دا؟ 500۔ تے ایہہ والا؟ 600۔ یعنی کہ ہن کوئی تھوڑا ہی تھلے آ گیا، کیونکہ جیہڑا نا انار وچوں بہت مہنگا ہو گیا سی، لیکن اج جیہڑا نا کوئی تھوڑا جیہا جیہڑا نا تقریباً 4-5 دن ہوئے نیں تھلے آئے نوں، ریٹ ایہدا جیہڑا نا مناسب رہیا۔ ہاں، 400-500 جیہڑا نا کلو مگروں جیہڑا نا ایس ٹائم اوہ تھلے آ گیا۔ میں کہیا اج کی ریٹ لایا اے انگور؟ 650۔ انگور مہنگا اے، انگور مہنگا اے، 650 نوں کلو، تسی ایہہ حساب لا لو۔ اگے چنگے امرود والی سائیڈ جائیے کہ چنگے امرود والی سائیڈ۔ سنیا، چنگے امرود، چنگا امرود the rate we تسی سنو گے تے تسی حیران ہووو گے۔ کلر ویکھو ذرا امرود دا۔ سیرے لگے نیں، سیرے۔ میں کہنا کیا بات۔ وڈے شل، وڈے شل۔ میں کہیا سر کی حال؟ میں کہیا سر اج جیہڑا چنگا اے نا، ایتھے جیہڑا چنگا امرود اے نا، چنگا، اوہدا ریٹ دسو۔ عام تاں فیر ایہہ جیہڑا سر کچا امرود موجودہ حال چ پیا اے نا، ایہہ اس توں علاوہ پوری منڈی چ مارکیٹ چ نہیں امرود۔ نہیں، مال بہت چنگا پیا، بہت چنگا پیا۔ ایہہ اسی 2300 توں لے کے 2500، 2600 تک ویچ رہے آں۔ وزن وی دس دیو۔ وزن ایہدا 18 کلو۔ ٹھیک اے، وزن 18 کلو اے۔ یعنی کہ اجے تاں 200 توں تھلے ہی پیندا پیا۔ 200 تھلے پیندا پیا، لیکن امرود جیہڑے نیں پولیٹیکل جان سرو دانا غلط ہووے، 200 روپے کلو سانوں واپس دے۔ ٹھیک ہو گیا جی۔ اس توں وڈی گارنٹی ساڈے کول کوئی۔ نہیں، نہیں، ایہہ توں وڈی کیوں؟ برانڈ امرود ہووے گا، الحمدللہ، وزن 18، 19 کلو۔ مینوں ایہہ دس بھئی ایہو جیہے کلر والا امرود لیاندا کتھوں؟ ایہہ تاں ختم ہو گیا، ایہہ تاں دانے ختم ہو گئے۔ اج کل سفید آندا سی۔ ایہہ امرود شیرپور شریف توں آیا اے، پنڈ منڈیالے، ٹھیک اے۔ ایہہ باغ نواں بچیل تیار ہوئی اے۔ اچھا، باغ نواں اے۔ ہاں جی، نواں۔ کیونکہ پہلے بیج ختم ہو گیا ہویا سی۔ لیکن نہیں، وی ہے نیں، لیکن لوک ایہناں نوں گھٹ پسند کردے نیں۔ لیکن ایہہ 18 کلے باغ لوایا گیا۔ اچھا، سپیشل لوایا گیا۔ سپیشل لوایا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ دیکھو جی۔ آہ دیکھو نا، ایہہ 2300 روپے دا چکوا رہے آں اسیں۔ ٹھیک اے۔ الحمدللہ نا روزی۔ سر جی، مگروں گارنٹی وی تاں اوہناں نوں دیندے پئے نیں نا، اک امرود اک دانے دی وی گارنٹی ساڈی۔ بھیڑا نئیں، 200 روپے کلو تہانوں۔ ویکھ لو، اجے تہاڈے منہ تے گاہک کہی جاندا اے۔ میرے نئیں۔ امرود غلط نکلے، ساڈے کول واپس لے کے۔ ٹھیک ہو گیا۔ ویکھو جی، ایہہ جیہڑا کلر ہے نا، ایہہ پہلے کلر ہے، ایہہ ختم ہوندا سی، ایہہ نئیں آ رہیا، کیونکہ اج کل گاہک ایہنوں پسند کردا اے سفید چٹے نوں۔ لیکن ایہہ کلر ویکھو نا، ایہہ جیویں ولاگ، 2500، 2500، 2500، 2500۔ ہاں، یوٹیوب تے۔ اچھا، ایہدا گلابی جیہا کلر اے، جیویں گلابی اے نا، گلابی کلر ہیگا۔ ویکھو نا، ایہہ پہلے ہوندا سی، بڑا ای پیار جیہڑا نا، بڑے پیارے امرود لگدے نیں، بہت ای اچھے۔ ایہہ ویکھو۔ ایہہ اینا پیارا امرود اے نا، کمال۔ اسلم ولاگ 3۔ ایہہ پہلے ہوندا سی، اج کل ایہہ ختم ہو گئے نیں۔ اینے بڑے زبردست ہوندے، مٹھے وی بڑے ہوندے سی۔ پتہ نئیں کیوں ختم ہو گئے، لوک جیہڑا نا ایہنوں پسند نئیں کردے سی۔ تے انشاءاللہ ہن ایہہ شروع ہویا۔ کہندے جی اسیں 25 کلے جیہڑا نا ایہہ باغ خود لوایا اے، یعنی کہ ایہنوں لوک ہن پسند کرن لگ پئے۔ ٹھیک اے نا، پہلے ختم باغ کدھرے کدھرے ہیگے سی، کدھرے کدھرے، ہن جیہڑا نا ایہنوں شروع ہو ایہہ حالات اے۔ باقی اگے، باقی آ جائے کتھے۔ ہاں، باقی ایس ٹائم جیہڑا نا کیلا بس سستا، کیلا 60 روپے، 70 روپے، 80 روپے، اوہ مختلف ریٹ تے۔ کوئی اک ریٹ نئیں، کوئی اک ریٹ ہووے، مختلف ریٹ۔ لالا، کی ریٹ دھڑی دے رہے نیں؟ ہیں؟ 3500 دی دھڑی، 700 روپے کلو، 700 روپے کلو۔ 1000 توں جیہڑا اے نا بیک آ گیا، 1000 توں، یعنی کہ 1000 تک گیا اے، فیر تھلے آ گیا ایہدا ریٹ، ٹھیک اے نا۔ اچھا، اج امرود جنا وی آیا ہویا نا، بڑا سوہنا۔ میں جدوں اکثر وی آنا نا، ایس آڑھت تے بہت امرود کمال دا پیا ہوندا اے، ودھیا توں ودھیا پیا ہوندا اے امرود، سوہنا پیا ہوندا اے۔ لالا ویل چھانٹی کیتی جاندی۔ لالا، تھلے تک امرود ایویں ای اے؟ ہاں، میں کہندا اتوں نال تھلے صحیح آ رہیا۔ ایویں گل اے نا۔ اصل ایہہ چیز اے گارنٹی دی۔ بھائی، مال وی تاں اوہناں دا ماشاءاللہ ٹکٹاں نال وکدا اے نا، چنگی چیز ہووے تاں۔ جے چنگی چیز نہ ہووے تاں گاہک کتھے پسند کردا اے؟ شاباش، شاباش، پوری جلدی پھرولی آ، میں تاں ای تیرے تے کیمرہ لایا ہویا کہ پتہ لگے عوام نوں بھئی واقعی ایتھے مال ٹھیک ہوندا اے۔ کیونکہ کجھ عوام کہندی کہ یار تھلے ہور ہوندا اے، اتے ہور ہوندا اے۔ جیویں دا مال خرچنا اوویں دا نکلدا مال۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ کنے دی چھلی لئی اے؟ 2500 دی۔ 2500 دی۔ بھائی، 2500 دی اے تے فیر 2500 والا ای مال نکلنا۔ صحیح نکلنا۔ صحیح اے۔ تھلے وی صحیح اے، تھلے وی بہترین جیہڑا مال اے نا، اوہ نکلیا۔ ایہہ حالات ایس ٹائم جیہڑا نا امرود والی سائیڈ تے اے، ٹھیک اے نا۔ باقی انشاءاللہ کوشش کری دی کہ ہر سودے دے ساڈے کول ریٹ پہنچنے چاہیدے نیں، کیونکہ ایتھوں ای جاندا چھوٹیاں منڈیاں تے، ایتھوں ای جاندا اے۔ ایس منڈی تے آندا اے مال، فیر جیہڑا نا چھوٹیاں منڈیاں تے نکل جاندا اے مال۔ کہ ہر سودے the rate جیہڑا نا پچھدے دسدے جائی دا، ٹھیک اے نا۔ انار جیہڑا نا ایس ٹائم، انگور ذرا جیہڑا نا ایس ٹائم اج کل مہنگا جی۔ میں کہیا، ایہہ کالا کتھوں لیاندا کالا؟ کالا بھائی 500 روپے کلو۔ کالا 500، ایہہ دوسرا تاں مہنگا اے نا، اوہ تاں بھئی 650، 700 روپے جیہڑا نا اوہ ایس ٹائم جا رہیا۔ تہانوں پتہ اے کہ ایس ٹائم جیہڑا جاپانی پھل اے نا، جاپانی پھل تاں بالکل ختم ہو گیا، جاپانی پھل والا چکر ختم ہو گیا، جاپانی پھل ایتکی اینڈ ہو گیا۔ حاجی صاحب، کی حال اے؟ ٹھیک آ؟ حاجی صاحب، کی ریٹ اے سنگھاڑے دا؟ ریٹ 500 دھڑی؟ سارے ای؟ میں کہیا کھجور مہنگی کر دتی اے۔ ویکھو جی، کھجور وچ بڑیاں نسلاں ہن، ٹھیک ہے نا؟ کھجور وچ 250 نوں وی دھڑی ہے، 500 نوں وی دھڑی ہے، 600 نوں وی دھڑی ہے، 300 نوں وی دھڑی ہے۔ ایہدے وچ کافی نسلاں ہوندیاں نیں، تاں واسطے جیہو جہی کھجور ہوئی، اوہو جہی اگوں فیر ریٹ منگدے آواں گے۔ ظاہر ہے اینیاں چیزاں لگیاں، کیونکہ منڈی ہن ہور چیزاں نال جدوں رل گئیاں نا، شکرقندی نال رل گئی، یا مثال نال رل گیا، فروٹر نال رل گیا، نال مالٹا نال رل گیا، اسے طریقے ہور چیزاں وی جیہڑیاں نیں نال رلدیاں جاندیاں نیں۔ فیر اوہناں دا وی اسی انشاءاللہ پتہ کردے جائیں کہ کی ریٹ شیٹ جیہڑا نا اس ٹائم جیہڑا نا جا رہیا۔ میں کہیا سر، ریٹ تاں دس دیو شکرقندی دا۔ ریٹ اوداں ساویں ہے، اوداں 600 روپے ریٹ۔ اوداں ساویں ہے، اوداں ہی ساویں ہے، اوداں ہی 600 ہے۔ کیا بات ہے، بڑا زبردست ریٹ دسیا ہے۔ کمال the rate یار۔ ویکھو نا جی، شغل میلے ضرور چلدے رہندے نیں۔ ظاہر ہے ہن سارے واقف ہو گئے، فیر ظاہر ہے شغل میلے ضرور چلدے رہندے نیں نالو نال۔ دیکھو نا، اج کل جنا نہیں رش ہے سہی، لیکن کل جنا نہیں رش ہے، بس اج تھوڑا جیہا گھٹ رش ہے۔ جنا وی مال ہوندا ہے نا، اوہ تقریباً سارے چھوٹیاں منڈیاں توں ایتھوں ہی مال جاندا ہے، اگے جا کے فیر اوتھے جا کے دوبارہ جیہڑا نا بولی شروع ہوندی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، کی اج بازار دا حساب کتاب ہے؟ صحیح ہے یا ماٹھا بازار ہو گیا ہے؟ کیونکہ اج پیر ہے نا، زیادہ اتوار نوں جیہڑا نا، کیونکہ گھریلو گاہک نکلدا ہے، اودوں کم ٹھیک ہوندا ہے۔ ٹھیک ہوندا ہے، کیونکہ اودوں گھر دا گاہک وی نکلدا۔ اج بازار ڈاؤن ہے، کیونکہ جیہڑی چنگی ہے نا، اوہ 2500 جا رہی ہے، 18 کلو دا وزن دا۔ ٹھیک ہو گیا۔ ہاں، تے تقریباً اوہ 200 توں تے تھلے پے رہیا، 180 دے لگ بھگ پے رہیا۔ ہاں جی؟ 150 روپے پے۔ 150 پے جاندا۔ چلو، فیر وی جیہڑا نا عوام واسطے کچھ جی، اج ہی چاڑھاں گے۔ ایہہ حالات اس ٹائم جیہڑا نا منڈی دے ہن، کیونکہ اسی، تہانوں پتہ ہے کہ روزانہ دی بنیاد تے بناونی ہوندی ویڈیو۔ ایہہ وی جنیاں وی ایہہ بنھ کے رکھی آندے نیں، جنیاں وی ایہہ چھلیاں بنھ کے رکھی آندے نیں، ایہہ سارے باہر منڈیاں تے جانے، کوئی ایتھے نہیں۔ چھوٹیاں منڈیاں تے جان گے، بڑی بڑی دور تک جاندیاں نیں۔ جنا وی مال بجھا پیا نا، سارا دور دا ہے۔ ایتھوں دا نہیں ہے کہ ایتھے وکن گیا، نہیں، ایہہ دور نوں جان گیا۔ ایہہ چھوٹیاں منڈیاں تے جا کے دوبارہ فیر جیہڑا نا ایہدی بولی ہوئے گی، دوبارہ بولی تے ویچے جان گیا۔ اج حالانکہ امرود تے تھوڑا جیہا گاہک واہوا ہے۔ حاجی صاحب، چنگے مال دا دیدار نہیں کرا رہے۔ اور چنگے مال دا دیدار نہیں کرا رہے ہو۔ بابا لبا ساجو والا۔ تینوں کہیا چنگا مال لیاندا کرے ٹوری۔ سب توں اڈے تے چنگا مال ایہدا ہی جا رہیا۔ نہیں، مال پیا اوتھے پچھے۔ لاڈواں ورگا۔ پچھے مال وچ باغ سی، پانی دریا دے اتوں، باغ دے اتوں ہی لنگھ گئی سی۔ اللہ نے فیر رنگ لا دتا۔ اللہ نے رنگ لا دتا۔ اچھا، مال آ، پچھلے پرانے وقت تے اوہ نہیں ہوندے سی گلابی کلر دے؟ جو یار کہ ٹھنڈ نال، جنی ٹھنڈ زیادہ پے گئی نا، سارے رنگین ہو جان گے۔ نہیں، نہیں، اوہ گلابی، اوہ کہندا سی 25 کلے خود باغ لایا ہے۔ ارے۔ اوہ تہاڈی گل صحیح ہے، ساڈے کول 6 کلے لگا ہے۔ اچھا۔ لیکن اوہ جیویں پہلے اوہدا بیج ختم کر دتا اوہنے نا۔ اوہ پتہ کی، اوہ کلر نہیں نا صحیح رہندا باہر۔ ہاں۔ اندروں لال ہوندا، لیکن باہروں سکن اوہدی جیہڑی نا گلابی کلر ہوندے۔ ہاں، اوہ گاہک منگدا چٹے امرود۔ حالانکہ ہوندا بڑا زبردست ہے، کھان دے حق دا ہوندا ہے۔ ایہہ کوئی گل بات کسے نوں سناندے وی ہے کہ نہیں؟ مریم نوں آکھ 10,000 روپے دسیا۔ ایہہ حالات ہے اس ٹائم جیہڑا نا ادھر دا جا رہیا امرود والی سائیڈ تے۔ ایہہ حالات ہے اس ٹائم منڈی۔ اور سر، کی حال؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ میں کہیا کی صورتحال ہے اج بازار دا؟ تسی ذرا پھردے پئے جے۔ بازار اک نا تیز ہی ہوئی جانے، دنوں دن تیز ہوئی جانے۔ اصل فروٹ نے نہیں سمجھ آ رہی، جس طریقے سبزیاں آئیاں نا کنڈ بھرنے، ایویں ایہہ وی آون تے فیر مزہ ہے نا۔ 4 دن پہلے کھجور جیہڑی سی نا منڈی چ سی 150 نوں۔ اچھا۔ تے اج ایہہ 150 والی اوہ نا 200 تے پہنچا تی ہے۔ ریٹ یعنی؟ اوہ 300، 250، 450 کر تی۔ اج تقریباً پتہ لگ جائے نا کھجور دے کی فائدے نیں۔ خاص طور تے پاکستان وچ جیہڑا پتہ لگدا نا، اوہ اوتھے ہی چلی جاندی ہے۔ ہاں، صحیح گل ہے بھئی ایہہ چیز دا فائدہ ایہہ ہیگا، ہاں جی، اوہنوں ودھاونا شروع کر دیندے نیں۔ اللہ پاک کرم کرے ساڈے وزیر اعظم نوں، اوہ ایہدا وی تھوڑا خیال کرے کہ بھئی ریٹ جیہڑے فکس ہونے چاہیدے نیں۔ کیتے تے ہین، لیکن اوہ کٹھا جیہڑا 800 روپے دے رہے نیں، کٹھا کھانا تے نہیں ہوندا۔ ہاں، ایہہ تے گل صحیح ہے۔ ایہہ ہے کہ اوہدی نظر مارن نوں کہ بالکل تھرڈ کلاس ہیگی، اوہ 200 کھجور کر دتی۔ انشاءاللہ اپڑے گی تہاڈی آواز اپڑے، انشاءاللہ، اللہ شکر ہے، کرم مالک دی ذات۔ دیکھو جی، ہر بندہ کہندا کہ یار سودے کم سے کم تھوڑے بہتے سستے ہونے چاہیدے، ٹھیک ہے نا؟ سستا سودا لبھے گا تے لوک وی آن گے، جے سستا سودا نہیں لبھے گا تے لوک وی منہ پھیر جاندے، ٹھیک ہے نا؟ ایس ٹائم کیونکہ اسی تاں ہر بندے دا جیہڑا نا پچھنا دسنا ہوندا ہے کہ یار کی حساب کتاب ہے، کی نہیں ہے، ٹھیک ہے نا؟ باقی کوشش کری دی ہے۔